اج لوگ سانو کہندے نے او تسی مداراں تے سجدے نہیں کردے تسی قبراں تے سجدے نہیں کردے اوے اسی کیوں سجدے کریے اسی ماں ختیجہ دے پتراں ماں ختیجہ کول بھی عقیدہ توحید سی اج ماں ختیجہ دے بیٹیاں کول بھی عقیدہ توحید موجود ہے ساڈا عقیدہ وے گردن کٹ سکتی ہے پر غیر کے جھک سکتی اللہ اللہ میں قربان جاواں جے تیرا در چھڑ کے میں غیراں دے در جاواں بڑی پیاری گل ہے جے تے اللہ جے انج آکھیا کرو اللہ دی ذات نہیں آکھیا کرو جے تیرا در چھڑ کے میں غیراں دے در جاواں میرے اللہ سونے لجپال میں اس دن مر جاواں میرے اللہ سونے لجپال میں اس دن مر جاواں لوکاں دیاں لکھ ہن 18 لوکاں دیاں لکھ ہن 18 ساڈی ٹھار مدینے نال نہ لے کے میں ٹھر جاواں اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا اللہ اللہ میں قربان جاواں